اللہ دے نبی میں بڑا پریشان ہو گیا گل سن کے. فرمایا میرے یار کی گل بنی؟ اللہ دے نبی پتہ لگ گیا جے اے جڑے مکے دے کافر نے انہاں تہاڈا نام ہی بدل دیتا ہے اور بڑا عجیب نام وگاڑ کے لیندے نے. فرمایا کی کہندے نے؟ کہندے نے مزمم انج کردا ہے. مزمم نے دعویٰ کیتا ہے ہائے میں قربان جاواں، میں اپنے نبی دی بصیرت تو بھی صدقے جاواں، میں اپنے نبی دی سیرت تو بھی قربان جاواں. شرک پوریا لوگ تانوں بھی گلاں کردے نے فلاں نے تیرے بارے انج کیا ہے، فلاں نے تیرے بارے انج کیا ہے. ایویں گل نہ پہ جایا کر، ایویں لڑائی نو فروغ نہ دیا کر. ویکھ میرے کملی والے دی سیرت. اللہ اکبر. صحابی دی ٹینشن بھی مکائی تے میرے پیغمبر نے لڑائی بھی نہیں پائی. آقا فرماندے نے کی کہندے نے؟ اللہ دے نبی او مزمم کہندے نے. فرمایا تو کادے لئی پریشان ہے میرا ویر اور میرا یار، تو کادے لئی پریشان ہے؟ او کسے مزمم نو برا کہندے نے تے مینوں رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم. سانو کادی پرواہ؟ میں مزمم ہے ہی نہیں، مینوں کادی پریشانی؟ اسی ایویں کسی نے گل کیتی تے تکے نال ہی میرے بارے گل کیتی. مینوں جاندا نہیں بھی تو درندہ ہے، تینوں جاندا ہی کوئی نہیں، انسان نہیں تو. ایویں تکے دی لڑائی نہ پایا کرو. اللہ دے نبی نو پتا سی بھی انہوں نے میرے بارے کیا ہے، پر حضور نے ایک جملہ بول کے صحابی دی پریشانی ختم کر دی. فرمایا میں مزمم ہے ہی نہیں، سانو کا دی پریشانی؟ تاب دین سن کے تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے. او مکے والے او ذرا اکھیاں تے چکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، نام نامی اسم گرامی جناب محمد، جناب حضرت قاری الیاس مدنی صاحب. اب آپ کے سامنے بلا تاخیر بلا تمہید خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان، محبوب عوام، قاری قرآن جناب قاری محمد الیاس مدنی صاحب. آپ کی آمد سے پہلے ذرا اپنی بیداری کا ثبوت دیجیے گا. نعرہ تکبیر، نعرہ تکبیر. شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، علماء حق، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان تشریف لاتے ہیں قاری قرآن جناب قاری محمد الیاس مدنی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. دل جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے. دل جان جدے نالونا ہے او دا نام محمد سونا ہے. جدا نقش قدم اپنانا ہے
او دا نام محمد سونا ہے انج رکھے آ رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے انج رکھے آ رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی آنا ہے جدا نام محمد سونا ہے جدا نام محمد سونا ہے کی بغیس پہ کر دیو شاناتے انہوں سدے آ رب آسماناتے کی بغیس پہ کر دیو شاناتے انہوں سدے آ رب آسماناتے جڑا فلکاں دا بنے پرونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے دن حشر دے لوکی رول ویسر نبی امتانو اتھے بھول ویسر نبی امتانو اتھے بھول ویسر جنہیں ساڑے کم اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے جدا نقش قدم اپنانا ہے او دا نام محمد سونا ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے آج دی اے عظیم الشان فقید المثال سیرت رحمت للعالمین کانفرنس دا انعقاد کیتا ہے بالخصوص برادرم محترم بھائی احتشام الہی ظہیر صاحب حفظہ اللہ انہاں دے رفقاء احباب جماعت شرک پور دے معزز علماء اور تسی جنہیں احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو اللہ ساریاں دی حاضری قبول فرمائے حضرات ذی وقار اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ بھی عطا کیتا ہے وہ اللہ عطا کیتا ہے نبی پاک علیہ السلام دا حسب بھی آلہ نسب بھی آلہ خاندان بھی آلہ میرے پیغمبر دا کرانہ بھی آلہ ہے تے سونے نبی دا یارانہ بھی آلہ ہے جو عطا کیتا ہے اللہ عطا کیتا ہے نبی پاک علیہ السلام دا اٹھنا بھی آلہ بیٹھنا بھی آلہ لیٹنا بھی آلہ چلنا بھی آلہ نبی پاک علیہ السلام دا شہر مکہ بھی آلہ شہر مدینہ بھی آلہ پاک نبی دا سینہ بھی آلہ ہے تے محبوب نبی دا پسینہ بھی بڑا آلہ ہے جو اللہ نے عطا کیتا وہ اللہ عطا کیتا ہے میرے بعد میری جماعت دے جید علماء اور نامور خطباء موجود نے اللہ دی رحمت نال اپنے اپنے وقت اندر بڑے زبردست قسم دے خطابات ہونگے تسی بڑے پیار نال ہماتن گوش ہو کے محبت نال سماعت فرماؤ میں جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا میری آج دی گفتگو دا عنوان ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کا نام نامی اسم گرامی حضور دے نام تے میں چند باتاں تواڈے سامنے عرض کرنیاں نے
آقا علیہ الصلوۃ والسلام دے دو نام ذاتی نام نے. ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ایک آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم. باقی آپ دے کئی ایک نام نے صفاتی، کچھ قرآن پاک اندر موجود نے، کچھ احادیث مبارکہ اندر موجود نے. جس طرح صحیح بخاری اندر حدیث ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لی خمسۃ اسماء، میرے 5 نام نے. انا محمد صلی اللہ علیہ وسلم، انا احمد صلی اللہ علیہ وسلم، وانا الماحی الذی یمحو اللہ بہ الکفر، وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب الذی لیس بعدہ نبی. آقا فرماتے نے اللہ تعالیٰ نے مینو محمد بنایا صلی اللہ علیہ وسلم، احمد بنایا صلی اللہ علیہ وسلم، اور ماہی بنا کے بھیجیا کفر دا جہالت دا خاتمہ کرنے واسطے. اللہ نے مینو حاشر بنایا، قیامت دے دن پوری کائنات دے لوگاں نو میرے قدماں تے جمع کر دیتا جائے گا. اور اللہ نے میرے پیغمبر نو عاقب بنایا، حضور اللہ دے آخری نبی، آپ دے بعد نبوت دا دروازہ بند کر دیتا گیا. آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو. میں حضور دے نامی نامی اسم گرامی دے حوالے نال چند معروضات عرض کراں، توجہ کریا جی. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاجی تھوڑی سادہ آواز کھولے، بارک اللہ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے مردان دے وچوں کسے دے باپ نہیں، بلکہ اللہ دے رسول نے اور اللہ دے آخری رسول نے. شرک پور دے باسیو، گرد و نواں تو آن والے مسلمان بھائیو، میں جڑی بات عرض کرنا چاہنا وا، میرے پیغمبر دی عظمت تے غور کرے آجے، میرے پیغمبر دے نام مبارک تے غور کرے آجے. تسی دنیا اندر بڑے بڑے لیڈر ویکھے، بڑے بڑے وزیر ویکھے، بڑے بڑے مشیر ویکھے، بڑے بڑے گدی نشین ویکھے، بڑے بڑے پیر ویکھے نے. انہاں دے چرچے، انہاں دیاں گلاں، اونا دیاں باتاں توانو ملن گیاں اخبار آپ دے اندر، اونا دے چرچے توانو ملن گے جناب مختلف رسالیاں دے اندر، اونا دیاں باتاں توانو ملن گیاں قوالیاں دے اندر، اونا دے ذکر توانو ملن گے میڈیا دے اوپر، نیوز چینلہ تے پٹیاں چل دیاں نظر آن گیاں. مگر میں قربان جاواں شرک پوریا، جس پیر دا ذکر میں کرن لگاواں، جس بدر منیر دی عظمت میں تنو سنانا چاہنا وا، جس شیمہ دے ویر دا ذکر خیر کرنا واسطے اللہ اکبر بائی احتشام نے آج دیئے محفل سجائیے، جس جگہ دے پیر دی عظمت تسی سننا واسطے آئے جے، اس پیر دی عظمت وے کہ میرے پیغمبر دے نامی نامی اسم گرامی دا ذکر اللہ نے قرآن پاک اندر کیتا ہے، اپنے کلام اندر کیتا ہے. ایک جگہ تے نہیں، بار جناب بار باہر کیتا ہے اور کئی ایک مقامات تے کیتا ہے. اللہ اکبر. اے محبت کائنات دے رب دی میرے پیغمبر دے نال ایک گل تے غور کرے اج ذرا. اللہ تعالیٰ نو میرے پیغمبر نال کیسا وکھرا پیار ہے، کیسی وکھری محبت ہے. تسی قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو، پورے قرآن پاک نو پڑھ کے ویکھ لو. حضرات محترم، اللہ تعالیٰ نے جدوں بھی میرے پیغمبر نو
مخاطب کیتا ہے تے نبی پاک نو اللہ نے ذاتی نام نال مخاطب نہیں کیتا اللہ اکبر بلکہ صفاتی نام نال مخاطب کیتا ہے وکھرے وکھرے سونے سونے میٹھے میٹھے ناماں نال مخاطب کیتا ہے یعنی نبی پاک علیہ السلام دے ذاتی نام تو اللہ نے کیتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے کیتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں بلکہ کائنات دے رب نے میرے پیغمبر نو صفاتی ناماں نال مخاطب کیتا ہے شرک پوریا ایک محبت دا انداز ہوندا ہے پیار دا انداز ہوندا ہے اور یہ انداز تسی اپنے گھراں وچ وی ویکھدے رہندے جے اللہ تعالی نے بیٹا عطا کیتا ماں نے بڑے چاواں دے نال اپنے اس بیٹے دا نام عبداللہ رکھیا ماں نے بڑے چاواں دے نال اپنے اس بیٹے دا نام عبد الرحمن رکھیا مگر تسی ویکھدے رہندی ہو او بچہ کھیلن دے جناب قابل ہو گیا چلن پھرن دے قابل ہو گیا تے ماں اپنے بیٹے نو جدو بلاندی ہے تسی ویکھدے ہو ماں اپنے پتر نو عبد الرحمن کہہ کے نہیں بلاندی عبداللہ کہہ کے نہیں بلاندی بلکہ ماں کہندی میرا سونا پتر ہے میرے قریب آ جا میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا میرے جگر دا ٹکڑا ہو میرا سونا بیٹا میری گل سننا درا یعنی محبت اندر آ کے انداز بدل جاندے نے پیار اندر آ کے ماں نام بدل بدل کے اپنے بیٹے دے لیندی ہے انجی کائنات دے رب نو میرے پیغمبر نال پیار ہی بڑا ہے اللہ تعالی جدوں بھی میرے نبی نو مخاطب کر دینے تے وکھرے وکھرے ناماں دے نال سونے سونے ناماں دے نال اللہ اکبر ہے ویکھیا جے ذرا توجہ کریا جے نبی پاک علیہ السلام نے اپنے وجود اطہر تے کمبلی اوڑی چادر اوڑی اللہ فرماندے نے یا ایوہ المزمل فرمایا سونیا چادر اوڑھن والیا میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل لے لے آئے اللہ فرماتے نے یا ایوہ المدثر میرے یا سونے یا کمبل اوڑھن والیا کیتے اللہ میرے نبی دے نامہ دا ذکر انج کر دینے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا کیتے اللہ فرماتے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اللہ رب العالمین میرے پیغمبر نو سونے سونے صفاتی ناماں نال مخاطب کر دینے کیتے اللہ نے میرے نبی نو مزمل آکھیا کیتے مدثر آکھیا کیتے شاہد کہہ کے مخاطب کیتا کیتے اللہ نے میرے نبی نو مبشر آکھیا کیتے نذیر آکھیا کیتے داعی اللہ آکھیا کیتے سراج منیر آکھیا کیتے اللہ نے میرے پیغمبر نو عزیز آکھیا ہے کیتے حریص آکھیا ہے کیتے رؤوف آکھیا کیتے رحیم آکھیا اے وکھرا پیار کائنات دے رب دا عظمت میرے پیغمبر دیے شان میرے نبی دائے جنہیں اللہ تعالیٰ دے سچے نبی دنیا تے آئے ساری عظمت تے شان والے پر وکھرا شان میرے کملی والے دا سارے نبیاں دے نام بڑے سونے سونے پیارے پیارے پر وکھرا نام میرے کملی والے دا اگر تسی غور کرو نا شیخ اللہ اکبر شرک پوریو تے میں محبت دی گل تو انو سناواں پیار دی اوے سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا گل سن والی جے محبوب نے جد
اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھل سکیا لاوے پھر بھی تن جھل سکیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی رات نو لک لک کے دشمن وی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا دعایا جملہ پڑھن لگا قبولیت دا ٹائم ہے آمین کیا جے درا اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے مدنیوں منظر جاوے کھن اے میرے علماء او منظر جاوے کے مجمع او منظر جتے ہے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا شرک پوریا اے جلسہ ختم ہو جانا ہے تسی اپنے گھرانوں چلے جانا ہے لوگ تانوں صبح پوچھن گے رات اہل حدیثاں دے پروگرام تے گئے سی بڑے بڑے علماء آئے کی پیغام دے کے گئے نے باقی میرے اکابرین دے پیغام تسی نوٹ کرے آجے میرا پیغام نوٹ کرو نا جدوں تانوں کوئی پوچھے سائیوال تو آن والا جڑا پردیسی آیا کی پیغام دے کے گیا ہے کی عقیدہ پیش کر کے گیا ہے تے میرا عقیدہ تے میرا پیغام لوگاں دے سامنے رکھیا جے رات سائیوال تو آن والا فقیر دس کے گیا ہے اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان قاری القرآن قاری محمد الیاس مدنی صاحب سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر دا نام نامی اسم گرامی آقا فرما دینے لی خمسۃ اسماء لوگوں میرے 5 نام نے 5 نام ویسے تے کئی نام نے اس حدیث مبارکہ اندر میرے پیغمبر نے 5 نامہ دا ذکر کیتا تے پہلا نام دسیا فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا میرا ایک نام محمد صلی اللہ علیہ وسلم یہ نبی پاک دا بڑا پیارا نام ہے بڑا میٹھا نام ہے بڑا اچھا نام ہے بڑا ہی محبت والا نام ہے اس نام دا معنی ہے
تعریف کیا گیا ایسا پیارا نام جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی یار بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن جدیاں تعریفاں نوریاں دی زبان تے جدیاں تعریفاں ناریاں دی زبان تے جدیاں تعریفاں عربیاں دی زبان تے جدیاں تعریفاں اجمیاں دی زبان تے جدیاں تعریفاں گوریاں دی زبان تے جدیاں تعریفاں کالیاں دی زبان تے جدیاں تعریفاں چھوٹیاں دی زبان تے جدیاں تعریفاں بڑیاں دی زبان تے جدیاں تعریفاں عرش والے بھی کردے نے جدیاں تعریفاں فرش والے بھی کردے نے میرے پیغمبر دا نام ایڈا اچا تے سونا تے سنکھا تے مٹھا میرے پیغمبر دا نام ہے جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے میرا عرشاں دا رب پیا کردا ہے ایڈا پیارا نبی پاک علیہ السلام دا نام ہے فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس نام دا ذکر خیر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کیتا ہے ایک نہیں 4 مقامات تے کیتا ہے اللہ دے قرآن تے غور کرے آجے مولا کریم فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا اللہ دے قرآن دا دوسرا مقام والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر دا ایسا پیارا نام او تھا ہی نہیں ہے جتھے کملی والے دا نام نہیں ہے ایڈا پیارا نام ہے میرے پیغمبر دا نام آقا جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل میں جلوے لپک جائیں گے ساری محفل میں جلوے لپک جائیں گے ساری محفل میں جلوے لپک جائیں گے ہم مدینے میں تنہا نکل جائیں گے اور گلیوں میں قصدن بھٹک جائیں گے ہم وہاں جا کے واپس نہیں آئیں گے ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے اے مدینے کے زائر خدا کے لیے داستان غرم مجھ کو یوں نہ سنا بات بڑھ جائے گی دل تڑپ جائے گا میرے محتاط آنسو جھلک جائیں گے فاصلوں کو تکلف ہے ہم سے اگر ہم بھی بے بس نہیں بے
سہارا نہیں، بس خدا کو پکاریں گے ہم درد میں راستے میں اگر پاؤں تھک جائیں گے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دا نام نامی اس میں گرامی، ایڈا پیارا نام، تعریف کیا گیا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت ہوئی، اے نام میرے پیغمبر دے دادا جی نے تجویز کی تھا۔ بعد روایات اندر آندائے ماں جی نے نام احمد رکھیا صلی اللہ علیہ وسلم، اور دادا جی نے نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ بعد روایات اندر آندائے زمین تے میرے پیغمبر دا نام محمد ہے، آسمان تے نبی پاک دا نام احمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ شرک پوریا میرے پیغمبر دا نام اللہ نے چن کے رکھیا ہے، رب نے رکھایا ہے۔ عرب والیاں دا طریقہ، عرب والیاں دی روایت سی، جدوں بچہ 7 دن دا ہو جایا کردانا تے 7ویں دن اپنے اہل خانہ نو قبیلے والیاں نو دعوت تے بلایا جاندا، بچے دا نام ہی لوگاں نو دسیا جاندا۔ ہن پیغام چلا گیا ہے مکے والیاں وال، اللہ تعالی نے سردار عبد المطلب نو پوتا عطا کیتا ہے۔ سیدہ آمنہ دی گود دے اندر بڑے سونے لال دی ولادت ہوئی ہے۔ اللہ اکبر۔ سردار عبداللہ مرحوم نو اللہ نے بیٹا عطا کر دیتا ہے۔ تو جاننا ہے نا شرک پوریا، جس باپ دا جوان بیٹا فوت ہو جائے تے اس باپ نو اپنے بیٹے دی نشانی لب جائے تے پھر باپ نو دے نال کنا پیار ہوندا ہے، کنیاں محبتاں ہوندیاں نے۔ پیغام گلائے محبت نال لوکاں وال تے لوگ اکٹھے ہو کے آ کے 7ویں دن تے آ کے کہندے نے سردار عبد المطلب تینوں مبارک ہون، اللہ تیرے مرحوم بیٹے نو اللہ اکبر اولاد دی نعمت عطا کیتی، تیرا بیٹا تے نہیں رہیا پر اودی اللہ اکبر صورت اندر اللہ تینوں پوتا عطا کر دیتا ہے۔ سردار خوشیاں پہ مناندے نے تے سوال کیتا گیا سردار عبد المطلب دس تے صحیح نہ درا، او جڑا اللہ نے پوتا عطا کیتا ہے اس پوتے دا نام کی تجویز کیتا ہے، کی نام تسی رکھیا ہے؟ سردار عبد المطلب نبی پاک دے دادا جان کہن لگے مکے والے ہو میں اپنے پوتے دا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ جدوں انہاں لوگاں نے نام سنیا ایڈا پیارا، ایڈا میٹھا، ایڈا سنکھا نام تے بندے حسد دے مارے ویتے ہوندے نے، انہاں کہ نہیں اے کیڑا نوکھا جیا تے وکھرا جیا تے نواں جیا نام رکھ لیا ہے، تسی رکھنا ہے تے عبد العزا رکھو، عبد مناف رکھو۔ انہاں نوں کی پتہ ہے اے جس دا نام رکھیا گیا ہے اے کائنات دا سردار بن کے آیا ہے، اے تے انہاں بتاں نوں گراہن واسطے آیا ہے۔ اللہ اکبر۔ انہاں کہ نہ ساڈی سمجھ اندر نہیں آندا، ایڈا پیارا نام جڑا تعریف کیا گیا، جدیاں صفتاں ہوندیاں رہن، جدیاں تعریفاں ہوندیاں رہن، انہاں کہ نہیں ساڈی سمجھ تو بالا تارے۔ سردار عبد المطلب نے اندر بلا لیا، انج نبی پاک نو چک کے لے کے آئے، فرمایا مکے والےو ایک نظر ذرا چکو نا تے تکو میرے پوتے وال، ویکھو میرے پوتے نو تے آپ فیصلہ کرو میں نہ ٹھیک رکھیا یا غلط رکھیا۔ حضرات محترم مکے والے جدوں میرے نبی دے چہرے پر انوار نو ویکھیا تے تکیا تعجب اندر آ گئے، حیران ہو گئے، ایڈے سونے مکھڑے تے نام پھبدئی محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دا نامی اس میں گرامی شرک پوریا میری جماعت دی محبت ویخ نبی پاک دے نال، میری جماعت دی عظیم شاعر حکیم سید الفت رحمت اللہ تعالی علیہ اے فیصلہ باپ دی دھرتی دے باسی اور نہ بڑی پیاری کلم چلائی اور سارے واقعے نو شیراں دے اندر تبدیل کیتا۔ فرماندے نے نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے، نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا، دادے نے سن کے تے اگوں سنایا، میں پوتے دا نام ہے محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے ککارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تینا
انوکھا جے آئے ساڈے تے نزدیک اوکھا جے آئے بھئی ساڈے تے نزدیک اوکھا جے آئے داب دین سن کے تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے او ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، نام نامی اسم گرامی جناب محمد جناب حضرت قاری الیاس مدنی صاحب۔ ماشاءاللہ رونکاں لگ گئیاں، سٹیج بھر گیا، میرے علماء آ گئے نے۔ توجہ فرماؤ آپاں گلاں نوں اینڈ ول لی جائیے۔ اللہ اکبر، میرے پیغمبر دا نامی اسم گرامی اللہ تعالی نے بڑا سونا نام عطا کیتا ہے۔ حضرات محترم توجہ کرے آجے، میرے پیغمبر نو اللہ نے جوانی عطا کی تھی، اللہ تعالی نے مشن ذمہ لایا، فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ تعالیٰ فرماندے نے اسی اپنے نبی نو ہونا لوگاں ول گلایا جڑے امی لوگ سن، جنہاں نو شعور کوئی نہیں سی، جنہاں کول علم کوئی نہیں سی، اسی اپنے پیغمبر نو ہونا ول گلایا تاکہ انہاں نو ایتاں پڑھ پڑھ کے سنائے، تزکیہ کرے معاشرے دا، انہاں نو شرک جیسی لعنت تو پاک کرے، انہاں نو گندیاں رسماں تو پاک کرے، معلم بن کے کتاب و حکمت دا درس دے وے۔ اے میرے پیغمبر دا مشن ہے، اے نبی پاک دا منہج ہے، اے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے۔ پھر میرے پیغمبر نے جدوں کوئی صفا تے چڑھ کے مشرکین مکہ دے سامنے ایک رب دی وحدانیت دا اعلان کیتا، او جڑے محبت دے دعوے کرن والے سن، جڑے صادق تے امین کہن والے سن، جڑے خلقی عظیم دا پیکر کہن والے سن، جڑے نبی پاک دے کول امانتاں رکھن والے سن، انہاں جدوں نبی پاک دا پیغام سنیا، جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں عقیدہ توحید سنیا نا، تے اے لوگ نبی پاک دی مخالفت کرن لگ گئے۔ اللہ اکبر، ہر جگہ انہاں نے اعتراض کرنا اور گلاں کرنیاں لوگاں دے سامنے۔ لو جی محمد نے ہن اے دعویٰ کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم، ہن عبداللہ دے لختے جگر نے اس چیز دا دعویٰ کر دیتا ہے جنہیں لوگ آندے نا باہروں انہاں نوں پہلے گائیڈ کر دے کہ تسی محمد نو نہ ملیا جے صلی اللہ علیہ وسلم نو۔ انہاں کہنا کیوں جی، انہیں جناب ساڈے باپ دادے دے دین تو بغاوت کر دیتی ہے، نواں دین لے کے آیا ہے، نویں شریعت لے کے آیا ہے، ایک رب دی وحدانیت نو بیان کردا ہے۔ اللہ اکبر، ساڈے باپ دادے دے دین نو غلط کہندا ہے، لہذا تسی اون دی گل نہ سنیا جے۔ لوکاں آکھنا کدی، اے نہ کہنا محمد صلی اللہ علیہ وسلم، تے لوگاں نے کہنا تسی پاگل ہو، تسی چلے ہو گئے ہو، ایڈے سونے نام والا بندہ جدا نام ایڈا پیارا ہے، تعریف کیا گیا، جدیاں تعریفاں ہوندیاں نے، جدیاں صفتاں بیان ہوندیاں نے۔ اللہ اکبر، تسی کی کر دیو، ایک پاسے مخالفت کیتی جاندی ہو تے نالے کہندی ہو اونے یہ گلاں کیتیاں جڑا تعریف کیا گیا ہے، جدیاں صفتاں تعریفاں ہوندیاں نے۔ اللہ اکبر، اے آپ ہی سوچی پے گے انہاں کہ یار کام تے واقعی خراب ہے، جدوں بھی اسی کسی نال گل کرنے ہاں تے جدوں نام لینے ہاں تے لوگ سانو ہی گلاں کرن لگ جاندے نے۔ لہذا آپ انج کریے نہ میٹنگ بلائی، انہاں نے آپس دے اندر مشاورت کیتی، اج دے بعد آپ انج کریے آپ نام بدل دئیے، جدوں اسی محمد کہنے ہاں صلی اللہ علیہ وسلم
ਤੇ ਆਪਾਂ ਤੇ ਆਪ ਹੀ ਤਾਰੀਫ ਕਰਨ ਲੱਗ ਜਾਂਦੇ ਆ। ਸਾਨੂੰ ਜਾਂ ਤਾਰੀਫਾਂ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ ਜਾਂ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਏ। ਇੱਕ ਪਾਸੇ ਦੀ ਹੋਈਏ ਇਹਨਾਂ ਨੇ ਪ੍ਰੋਪੋਗੰਡਾ ਬਣਾਇਆ ਔਰ ਪਲਾਨ ਤਿਆਰ ਕੀਤਾ। ਇਹਨਾਂ ਕਿ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਅਸੀਂ ਮੁਜ਼ੰਮਮ ਕਿਆ ਕਰਾਂਗੇ, ਅਸਤਗਫਿਰullah ਮਾਅਜ਼ੱਲਾ। ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨਾਮ ਬਦਲਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਏ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਬੀ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ, ਚਲਦਾ ਚਲਦਾ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲ ਆਇਆ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ मैं बड़ा परेशान हो गया गल सुन के। फरमाया मेरे यार की गल बनी। अल्लाह दे नबी पता लग गया जे ये जिहड़े मक्के दे काफर ने उन्हां तुहाडा नाम ही बदल दिता है और बड़ा अजीब ना वगाड़ के लेंदे ने। फरमाया की कहंदे ने? कहंदे ने मुजम्मम इंज करदा है। मुजम्मम ने दावा कीता है, हाय मैं कुर्बान जावां, मैं अपने नबी दी बसीरत तू भी सदके जावां, मैं अपने नबी दी सीरत तू भी कुर्बान जावां। शरकपुरिया लोग तुहानू भी गल्लां करदे ने, फलां ने तेरे बारे इंज किया है, फलां ने तेरे बारे इंज किया है। एवें गल ना पै जाया कर, एवें लड़ाई नू फरोग ना दिया कर। वेख मेरे कमली वाले दी सीरत। अल्लाहु अकबर। सहाबी दी टेंशन भी मुकाई ते मेरे पैगंबर ने लड़ाई भी नहीं पाई। आका फरमाते ने की कहंदे ने? अल्लाह दे नबी ओ मुजम्मम कहंदे ने। फरमाया तू कादे लई परेशान है मेरा वीर और मेरा यार, तू कादे लई परेशान है? ओ किसे मुजम्मम नू बुरा कहंदे ने ते मैनू रब ने मुहम्मद बनाया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। सानू कादी परवाह, मैं मुजम्मम है ही नहीं, मैनू कादी परेशानी। असीं एवें किसी ने गल कीती ते धक्के नाल ही मेरे बारे गल कीती। मैनू जानदा नहीं भी तू दरिंदा है, तेनू जानदा ही कोई नहीं, इंसान नहीं तू। एवें धक्के दी लड़ाई ना पाया करो। अल्लाह दे नबी नू पता सी भी उन्होंने मेरे बारे क्या है, पर हुजूर ने एक जुमला बोल के सहाबी दी परेशानी खत्म कर दी। पर मैं मुजम्मम है ही नहीं, सानू कादी परेशानी। उस्ताद मोहतरम कारी अब्दुल रज़ाक ताहिर हाफिज़हुल्लाह गल सुनाते हैं कि असी जामिया मुहम्मदिया उकाड़े पढ़ते सी ते मौलाना लखवी राहिमहुल्लाह ना चार पाई ते लेटे हुए। तालिब इलम आया दौड़िया दौड़िया, उन्हें कहा उस्ताद जी फलां मौलवी तुहानू बड़ियां गालां दित्तियां। बड़ी गाल उन्हें कड्डी है, उस्ताद जी अखीर करती। उस्ताद जी उठ के बैठे तो लखवी राहिमहुल्लाह हसन लग पे। कहते उस्ताद जी तुसीं हसी जांदे, उन्हें गालां दित्तियां। आंदे मैं क्यों ना हसां, उन्हें दित्तियां ते मैं लईयां ही कोई नहीं। उन्हें दित्तियां मैं लईयां ही नहीं, जद मैं लैंदा ही नहीं तो मैनू की है, दई जाए। अपने नामा माल गुनाह लिखाई जाता, मैनू की है। हजरत उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह तआला अलैह दे मुतालिक बात आंदी है कि आप अल्लाह दे घर बैतुल्लाह दा तवाफ कर रहे सन। उन्हां दे अगे अगे एक पेंडू बंदा, देहाती बंदा, अपने वर्गा जट बंदा जा रहा सी ते किते चलदियां चलदियां अमीरुल मोमिनीन दा पैर उहदे पैर ते आया ते पेंडू हट के कहंदा तू अन्ना है, जिवें साडे बंदे कहंदे ते कहंदे नहीं भाई मैं नहीं अन्ना। अगे चल गए, तवाफ करन लग गए। पिछों शोरतियां फड़िया, उन्होंने मारियां चपेड़ां, तू बड़ा चौधरी, अमीरुल मोमिनीन नाल बदतमीजी। वो कहंदा माफी दो, मैनू पता ही नहीं सी। हजरत उमर बिन अब्दुल अजीज लौटे, वेख्या मार दे क्यों इनू, इन्हें की कीता है? हजरत इन्हें तुहाडे नाल बदतमीजी की कहा सो? इन्हें तुहानू कहा तू अन्ना है तां मार रहा? फरमाया नहीं नहीं बदतमीजी नहीं की। उन्हें पुछया भी तू अन्ना है ते मैं क्या मैं नहीं अन्ना, ते गल तो मुक गई सी। एवें मारी जांदे हो। आका फरमाते ने मैं मुजम्मम है ही नहीं, सानू कादी परेशानी है। ओए किड्डा सोना नाम मुहम्मद दा, इस ना दियां रिसां कौने करे। किड्डा सोना नाम मुहम्मद दा, इस ना दियां रिसां कौने करे। एजाज खलीमा दाई दा, जिन्नू मिलिया महबूब खुदाई दा, जिन्नू मिलिया महबूब खुदाई दा। ओए जिदी गोद च वाली कौसर दा, उस मां दियां रिसां कौने करे। फरमाया अना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी दा नाम बड़ा प्यारा है। हजरात मोहतरम ये ना जिवें उच्चा है, जिवें शान वाला है, जिवें इज्जत वाला है, इंज इस नाम दा अदब भी करना है, इस नाम दा एहतराम भी करना है, इस नाम दी कदर भी करनी है। तुसी कहना है मौलाना किवें इज्जत करनी है, किवें दा एहतराम करना है। हुण सुनिया जरा तवज्जो करिया, जे कोई गल्लां तुहाडे पल्ले पाना चाहना वा। नंबर 1 इस नाम दा अदब इंज करना है, जदों भी तुहाडे सामने
سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام نامی اس میں گرامی لیا جائے تے تسی خاموش نہیں رہنا، میرے پیغمبر دا نام سن کے درود پڑھنا ہے اور ضرور پڑھنا ہے۔ جان جڑا نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے، اللہ تعالیٰ دے نبی نے فرمایا لامتی آدمی ہے، اے بخیل آدمی ہے، اس بندے دی نا خاک آلود ہو جائے۔ نبی پاک نے بد دعا کی تھی او دے واسطے، فرمایا اللہ اکبر، اس واسطے لامتی نہیں بننا، رحمتی بننا ہے۔ حضور دا نام سن کے درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے۔ یہ ایڈا وڈا اہمیت والا مسئلہ ہے درود والا۔ بندے نے روزہ رکھیا ہے تے روزہ رکھ کے بندہ بھول گیا، انہیں پانی پی لیا، انہیں کھانا کھا لیا ہے، اللہ فرماتے نے کوئی گل نہیں میرا بندہ، میں تینوں آپ ہی پلا دیتا، میں تینوں کھلا دیتا تے روزہ بھی تیرا قبول ہے۔ مگر درود والا مسئلہ اتنی اہمیت والا ہے، نبی پاک دا نام کسے دے سامنے لیا جائے جان بوجھ کے نہیں بولیا تے پھر تے بخیل تے لامتی ہے۔ اگر بندہ درود پڑھنا بھول گیا ہے، آقا فرماتے نے ایسے بندے نو اللہ جنتی راواں پلا چھڑے گا جڑا بندہ میرا نام سن کے درود پڑھنا بھول جائے۔ لہذا میرے مسلمان بھائیو، حضور دا نام سن کے کدی بھی چپ نہیں رہنا، ضرور درود پڑھنا ہے، محبت تے پیار نال پڑھنا ہے اور مسنون درود پڑھنا ہے۔ اللہ اکبر، درود پڑھیا کرو، اپنا معمول بنا لو، صبح شام پڑھیا کر، اٹھدا بہندا پڑھیا کر، مگر میری نصیحت تے غور کر، درود اصل پڑھیا کر، درود نبی پاک نے دسیا پڑھیا کر، درود جڑا ہے اللہ اکبر سنت دے مطابق پڑھیا کر۔ حضرات محترم کیویں پڑھنا ہے؟ ایتھے تسی ویکھدے رہندے ہو لوکاں نویں درود بنائے، کوئی لکھی درود، کوئی ہزاری درود، کوئی درود کمالیہ، علیحدہ لوکاں درود بنا لینے۔ میں آکھیا یار اے درود کونوں بنائے جے؟ نہ پڑھو، نیکی لین واسطے پڑھ دے جے تے دی نیکی تے ملنی کوئی نہیں، جڑا اللہ اکبر نبی پاک نے دسیا کوئی نہیں، جدے تے صحابہ دا عمل کوئی نہیں۔ اگوں جواب آندا مولوی جی تسی تے ایویں تے اعتراض کردے رہندے ہو اہل حدیث، تسی ایویں گلاں بناندے ہو، درود پڑھیا ہے، محبت نال پڑھیا ہے، محبت تے چاہ کے پڑھیا ہے تے پڑھیا بھی عربی زبان اندر ہے، ایدے چ کی مسئلہ بن گیا؟ میں نا بھائی میں تیرا فائدہ چاہنا وا، نیکیاں لین واسطے پڑھنا ہے تے نیکی تے اسے کم دی لبنی ہے جڑی اللہ اکبر نبی پاک تو ثابت ہوئے گی۔ لہذا درود وہ پڑھ جڑا نبی پاک نے پڑھیا ہے۔ ہن مینوں ایمانداری نال دس شرک پوریا، نبی پاک دے صحابہ نو میرے پیغمبر نال محبت ایسی کہ نہیں ایسی؟ ایڈی مثالی محبت ساڈے تے میں پھوکے جے دعوے تے جھوٹیاں کہانیاں نے محبت دیاں۔ اللہ اکبر ساڈا عجیب معاجرہ ہے، اسی اعلان کران گے، اسی نعرے ضرور ماران گے، حرمت رسول پر جان بھی قربان ہے، پر سچی گل ہے چار وال بھی ساڈے کول قربان نہیں کیتے جاندے۔ حرمت رسول جناب غلامی رسول میں موت بھی قبول ہے، مگر گھر دے اندر اپنیاں بہناں بیٹیاں نو پردہ کرانا بھی قبول نہیں ہے۔ اے ساڈا پیار ہے۔ تے صحابہ دا کیسا پیار سی؟ صحابہ کرام حضرات محترم اپنے بچے بھی نبی پاک دے حکم تے ذبح کران نو تیار ہو جاندے سن، جاناں دے نذرانے پیش کرن نو تیار ہو جاندے سن، مگر اللہ دی قسم ہے صحابی کسے نے کولوں درود نہیں بنایا۔ کسے نے آکھیا ہے نبی پاک ابو بکر صدیق نے درود بنایا رضی اللہ تعالی عنہ نے، ذرا سنو نا، جناب عمر رضی اللہ تعالی درود سنو، جناب عثمان کولو سنو، حضرت شیر خدا کولو سنو رضی اللہ تعالی عنہما۔ اللہ اکبر، نہیں صحابہ جان دے نے اجر لین واسطے پڑھنا ہے تے اجر اسے کام دا ملنا ہے جڑے کام تے مدینے والے دی مہر لگ جائے گی۔ اے جدوں ایت کریمہ نازل ہوئی نا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرماتے ہیں اہل ایمان بے شک اللہ تعالی اور اللہ دے فرشتے سونے نبی تے درود بھیج دینے۔ اہل ایمان تسی بھی درود پڑھو اور سلام پڑھو میرے پیغمبر تے۔ حضرات محترم صحابہ کرام پڑھ کے ویکھ ایت کریمہ دی تفسیر
اخیر نو صحابہ چلدے چلدے نبی پاک کول آ گئے کہن لگے اللہ دے نبی اللہ کہندا ہے درود پڑھنا ہے اللہ تعالیٰ فرماندے نے سلام پڑھنا ہے سونے محبوبہ تسی دسو نا سانو سلام دا تے پتہ ہے جدوں اسی تواڈے کول آنے ہاں تے اسی تانوں سلام بلا لینے ہاں اسی نماز پڑھنے ہاں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکا ایھا النبی سلام دا پتہ ہے سونے ہاں مگر درود دا سانو پتہ نہیں دسو درود کیویں پڑھنا ہے تے میرے پیغمبر نے درود سکھایا اللہم صلی علی محمد وعلی آل محمد درود ابراہیمی میرے پیغمبر نے سکھایا میرے پیغمبر نے سکھا دیتا صحابہ نے اودے تے عمل کما دیتا تے اہل حدیث دا پیار ویکھ میرے پیغمبر نال اللہ دی قسم ساڈا 4 سال دا بچہ بھی نماز یاد کردا ہے درود ابراہیمی نال یاد کردا ہے ساڈا عقیدہ کیا تے جاندا ہے نا بھابی درود دے منکر نے بھابی درود پڑھدے ہی کوئی نہیں مگر سونیا توجہ کر میں اس نماز نو نماز ہی نہیں سمجھدا جس نماز اندر نبی پاک دا سکھایا درود نہ پڑھیا جائے او دعا اللہ دی بارگاہ وچ قبول ہی نہیں ہوندی جس دعا وچ میرے نبی تے درود نہ پڑھیا جائے او نماز جنازہ ردی دی ٹوکری وچ سٹ دتا جاندا ہے جدے وچ نبی پاک دی ذات تے درود نہ پڑھیا جائے بھائی درود پڑھیا کر ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر اپنے کولوں بنا کے نہ پڑھیا کر مشہور مقولہ تسی سنیا ہونا ہے اے سانو کہندے نے میرے بھائی اکھے جی مار گیا مردود تے نہ فاتحہ نہ درود اللہ اکبر گل ایمانداری نال دسیا جے تسی گھراں نو جانا ہے اپنے اپنے مولوی نو سوال کریا جے مولوی جی جدوں کسے میت دا جنازہ پڑھاندے جے جنازے چ سورہ فاتحہ پڑھ دے جے اونے اے وی نہیں کہنا بھی نہیں اونے کہنا جے تو پڑھی تے تیرے منہ چ اگ پوے گی کہندے جے پوچھ لیا جے ان کو درود ابراہیمی پڑھ دے جے جنازے چ نہیں اسی ایک نواں بنایا ہوا ہے تے ہن پڑھ خا مار گیا مردود تے نہ کنے نہیں پڑھی تے مردود کون ہے پھر سانو کہی جانا ہے اپنی اداواں تے غور کر کیڑے پاسے لگ گئے ہیں ساڈی وفا ویخ اسی اللہ دی رحمت نال درود پڑھن دے وی قائل ہاں اسی فاتحہ پڑھن دے وی قائل ہاں اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے اسی نبی پاک دا دسیا درود اپنایا ہے حضور دا نام سن کے درود پڑھیا کر اعتراض ہوندا ہے چلو جی مولویو وہابیو تسی درود پڑھ دیو تے سلام کدوں پڑھ دیو سلام تے تسی کدی نہیں پڑھیا اسی بناوٹی سلام بھی نہیں پڑھ دے اسی سلام ہر نماز اندر پڑھنے ہاں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکا ایھا النبی اے سلام نہیں تے اور کیے اور اگلی گل سن حضور دا نام آندا ہے اسی کہنے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم محدثین نے لکھیا ہے اے میرے نبی دی ذات تے درود بھی ہے میرے نبی دی ذات تے سلام بھی ہے اسی درود دے بھی قائل ہاں اسی سلام دے بھی قائل ہاں مگر اسی کہنے ہیں کام او کرنا ہے جڑا کملی والے نے دسیا ہے دا درود پڑھنا ہے نبی پاک دا نام سن کے تے جیڑا بندہ اخلاص نیت نال ایک مرتبہ میرے نبی دی ذات تے درود پڑھے اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتاں نازل کردا جے اللہ اون دے 10 گناہ بھی معاف کر دیندے نے اللہ اون دے 10 درجے بھی ودا دیندے نے تے مولا کریم اونوں 10 نیکیاں بھی عطا دیندے نے آقا فرماندے جیڑا صبح 10 مرتبہ تے شام نو 10 مرتبہ ڈیلی روٹین نال میری ذات تے درود پڑھدا ہے یعنی درود ابراہیمی فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس بندے نو اللہ تعالی میری شفاعت دا حقدار بنا چھڑے گا لہذا حضور دی شفاعت چاہنا ہے درود پڑھیا کر آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے آندے نے پڑھ دے نہیں میں کہنا بھائی پڑھیا کرو آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے
اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جان لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں لو آخری باتاں تے میرا سلام ہے میرے پیغمبر علیہ السلام دی ذات پاک تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے سونیا اے حضور دے نام دا ادب ہے تے ادب پتہ ہے کنج کرنا ہے جویں میرے پیغمبر دے صحابہ ادب کردے سن نبی پاک دے نام دا تے صحابہ پتہ ہے کنا ادب کریا کردے سن توجہ کریا جے غور کریا جے نبی پاک علیہ السلام نے ارادہ بنایا میرے پیغمبر اپنے ساتھیاں نو نال لے کے مدینہ طیبہ تو نکلے نے تے اللہ دے نبی حرم پاک یعنی مکہ مکرمہ جانا چاہندے نے میرے پیغمبر اللہ دے گھر دی زیارت کرنا چاہندے نے میرے پیغمبر عمرہ ادا کرنا چاہندے نے چلدیاں حدیبیہ دے مقام تے پہنچے تے مشرکین مکہ نے روک لیا رستے دے اندر اللہ اکبر ایتھے معاہدہ طے ہوندا پیا نبی پاک دے نال تے نبی پاک فرماندے لوکو اسی لڑن واسطے نہیں آئے اسی تے بیت اللہ دا طواف کرنے واسطے آئے ہاں یار ویکھو نا نبی پاک دے دل اندر بھی ارمین دا کنا پیار سی میرے پیغمبر دے دل دے اندر بھی مکہ اور مدینہ دی کنی محبت سی تے ساڈے دلاں اندر بھی بڑا پیار ہے ساڈے دلاں اندر بھی بڑی محبت ہے اللہ اکبر مینوں رکا بھی آ گیا ہے تے گل بھی موقع تے لگ گئی ہے چلو میں دو جملے پیار دے سناواں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینو بلا لا میں ویکھاں دوبارہ تو سانو بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینو حجر اسود دے بوسے دلا دے نبی پاک علیہ السلام دا معاہدہ طے ہو گیا مشرکین مکہ دے نال تے آقا فرماندے نے علی جی سنیا محبوبہ فرمایا جڑا معاہدہ طے ہویا ہے اینو ذرا تحریر کر دیو نا میں نہ گلیں چ بڑا وڈا پیغام دینا جے خدا را توجہ کریا جے غور کریا جے فرمایا نو تحریر کر دے اللہ دے نبی اللہ اکبر فرمایا تے حضرت علی رضی اللہ عنہ تحریر کرن لگ گئے اوے شرک پوریو اپنے سکے بھرا نال بھی کوئی گل طے کرو اونوں تحریر کر لیا کرو اے اللہ دا بھی حکم ہے تے سونے نبی دا بھی حکم ہے اے دے چ مسائل نہیں بندے وگرنہ پھر بعد اج بندے کلاشن کوپ چکی پھردے ہوندے نے بھرا نے میرے پلاٹ تے قبضہ کر لیا تے شریعت نو فالو کریا کر فرمایا تحریر کر دیو تے اللہ دے نبی کی لکھنا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نبی ہر اچھے کام دے آغاز اندر بسم اللہ پڑھیا کر دے سن اللہ اکبر لکھیا گیا اگے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں نبی پاک دا نامی اس میں گرامی لکھیا گیا تے مشرکین مکہ دا سفیر بول پیا اونے کہ جی ساڈی کوئی نہیں سنا تواڈے نال آقا فرماندے نے کی مسئلہ بنیا اسی تے تواڈیاں ساریاں شرطاں من لیاں نے ہن کی اعتراض ہے کہن لگے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑا لکھیا ہے اینو مٹا دیو تے اے دی جگہ تے تسی محمد بن عبداللہ لکھ چھڈو نا حضرات محترم گل سنن والی جے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت علی فرماندے نہیں میں نہیں جے مٹانا او اصرار کرن لگ گئے کہ مٹاؤ تے بندہ مشرکین مکہ دا بول کے پتہ ہے کی کہندا ہے جی مٹاؤ نہیں تے کوئی صلح نہیں کیونکہ اسی رسول اللہ تانوں مندے ہی نہیں ہاں اسی تانوں اللہ دا نبی مندے ہی نہیں ہاں جے تانوں رسول اللہ مان لیا پھر اسی کون ہونے ہاں تانوں روکن ٹوکن والے پھر تے سانوں تواڈیاں ساریاں مننیاں پے جانیاں نے شرک پوریا کدی غور کریا کر یار کافر نوں بھی اس گل دا چنگی طرح پتہ ہے جے رسول اللہ مان لیا رسول اللہ پڑھ لیا پھر رسول اللہ دیاں ساریاں مننیاں پینیاں نے پھر اپنی خواہشات دی پیروی نہیں تے آپاں کڈی عجیب لوگ
ہاں اسی رسول اللہ مننے بھی ہاں رسول اللہ پڑھنے بھی ہاں تے نبی پاک دی من دیکھ بھی کوئی نہیں چوریاں بھی کیتی جانے ہاں تے رسول اللہ بھی پڑھی جانے ہاں ڈکیٹیاں بھی کیتی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں اپنیاں تیاں تے بہناں دے حق بھی کھادی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں شراب بھی پیتی جانے ہاں زناکاریاں بھی کیتی جانے ہاں جوا بھی کھیلی جانے ہاں سود بھی کھائی جانے ہاں نفرتاں بھی پھیلائی جانے ہاں تے رسول اللہ بھی پڑھی جانے ہاں نہ سونے ہاں مینوں وکیل صاحب خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دی یاد آئی آپ فرمایا کردے سنو لوگو جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے جدا کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے اللہ اکبر اج جن وبال آئے نے سیلاب تے زلزلے تے آئے دے نفات آندیاں نے کدی سوچی ہی کا دے لئی اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اے تیرے میرے ہتھاں دی کمائی ہے اے تیریاں میریاں کیتیاں دا نتیجہ ہے اج ویلا ہی انہاں گلاں تو بعد آ تے توبہ کرن والا بن جا استغفار کرن والا بن جا تینوں پتہ نہیں سیلاب اندر کنے بچے روڑ گئے تینوں پتہ نہیں سیلاب اندر کنے مویشی روڑ گئے لوکاں دیاں فصلاں مربیاں دے حساب نال تباہ ہو گئیاں نے اللہ اکبر اج بھی تو اللہ دے در تے نہیں آیا اج میں سمجھنا وا جنیاں زمیشاں تے جننے معاملات بنے نے بندے مر رہے نے مکان ڈگ رہے نے ہن تے چاہیدا کہ ہن تے چاہیدا سی کہ مسجداں بھر جاندیاں نمازیاں نال ہن تے چاہیدا سی کہ لوگ اللہ دے در تے ڈگ پیندے تے معافیاں منگن لگ جاندے اللہ اسی گناہگار تے خطا کار بندے ہاں اللہ اسی بڑے وڈے گناہگار ہاں تو سانو معاف کر دے مگر اجے بھی نہیں آئے تسی اللہ دے دربار دی اندر آیا کر اللہ دے دربار اندر کیا کر رحم کر مالکا رحم کر مالکا موڑ دے سیلابانوں اسی تیرے بندے آں تو روک لے عذابانوں روک لے عذابانوں چھوٹے چھوٹے بچے آندا رونا ویخ مالکا کر دے کرم سنے جگ دے اخال کا جگ دے اخال کا تیرے باجو کون ڈکے وگ دے سیلابانوں اسی تیرے بندے آں تو روک لے عذابانوں روک لے عذابانوں عمل والے پاسے آ جاؤ اللہ اکبر حضرت علی نو کہندا ہے مشرکین مکہ دا سفیر محمد رسول اللہ مٹا دیو تے میرے نبی کنے صلح پسند نے شرک پوریا نبی پاک فرماندے نے علی سونیا چل یار گل سننا میں رب دا سچا رسول ہاں اے من لین میں پھر بھی رسول ہاں اے نہ منن میں پھر بھی رب دا رسول ہاں چل یار جی اینی گل صلح کر دینے تے تو رسول اللہ مٹا دے تے محمد بن عبداللہ لکھ دے شرک پوریا دل تے سینے تے ہاتھ رکھ کے میرا پیغام نوٹ کر لویں حضرت علی فرماندے نے کون میں شیر خدا دی گل پیا کرنا وا میں فاتح خیبر دی گل پیا کرنا وا میں حسنین کریمین دی ابو دی گل پیا کرنا وا آپ فرماندے نے اللہ دے نبی میرے ہتھاں تے ایڈی طاقت نہیں کہ میں تیرے نام تے سیاہی پھیر جاواں اللہ دے نبی میرے چینی ہمت نہیں ہے کہ میں تیرا نام مٹا جاواں اللہ دے نبی تسی آپ مٹا سکدے ہو میں نہیں مٹا سکدا بچے قربان کر سکنا وا جام دا نظرانہ پیش کر سکنا او سونیا سن تے صحیح نظرا گل تے توجہ تے کر تے صحیح نظرا شرک پوریا اوے شیر خدا وچ ہمت نہیں کہ نبی پاک دا نام مٹا جائے مگر ویکھیا ہی شرک پوریا اے تیرے جناب محلیاں تے علاقیاں دے اندر کئی جناب ایڈیاں ایڈیاں پگاں والے مولویاں نے 12 ربیع الاول دے حوالے نال نبی پاک دی آمد دے کیک بنائے نے 60 پاؤنڈ تے جناب 100 پاؤنڈ دے کیک اتے لکھے مرحبا یا رسول اللہ حضور کی آمد مرحبا اتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھیا ایڈیاں ایڈیاں پگانے مولویاں چھریاں پھڑ لیاں اندر تے انہاں نبی پاک دے نام نو کٹ کٹ کے تقسیم کر کر کے کھادا تے جشن دا نام دیتا نبی پاک دی محبت دا نام دیتا کیا ہے میرے نبی پاک دے نام دی توہین نہیں اللہ دیا بندیا کی پیا کرنا ہے جناب علی تیار نہیں سیاہی پھرن واسطے تو کٹ کے کھا دی جانا ہے
اینا رموالیاں تے چوکاں اندر تسی ویکھیا نہیں 12 ربیع الاول نو نکراں دے اندر نبی پاک دے روضہ مبارک دے ماڈل بنائے گئے، لائٹاں لائیاں گئیاں، خوشبوواں چھڑکیاں گئیاں، اوتھے محفلاں ہوئیاں تے نعتاں پڑھیاں گئیاں تیرے شہر دی اندر۔ حضرات محترم ویکھے تے بازار بڑے سجے سن تے روضے بڑے سونے سونے سن۔ 13 ربیع الاول نو ویکھیا نہ ایتھے روضہ نظر آیا نہ اوتھے روضہ نظر آیا نہ ادھر روضہ نظر آیا۔ پوچھیا یار کتھے گیا ایڈا سونا روضہ بنایا سی؟ آندے نے جنہ نے بنایا سی او نا آپ ہی ٹا چھڑیا ہے۔ اللہ اکبر، او اٹاں کتھے گئیاں تے مٹی کتھے گئی ہے؟ او نہ سٹ دتیاں ندی نالیاں دی اندر، سٹ دتیاں جناب چوکاں چرستیاں دی اندر۔ کی پیا کرنا ہے؟ اے نبی پاک دا ادب ہے، اے میرے نبی دا حیا ہے۔ مینوں ایمانداری نال دس شرک پوریا، اج کوئی امریکہ دا کوئی ڈنمارک تے ناروے دا کمینہ اٹھے تے نبی پاک دے روضے دا ماڈل بنائے، ویڈیو بنائے، او دے اندر جناب بڑی خوبصورتی بنائے، سجائے پھبائے تے لائٹاں بھی لائے تے اوتھے کھڑا ہو کے نعتاں بھی پڑھن لگ جائے، پھر اسی ہی ویڈیو دی اندر لتاں ٹھڈے مار کے اونوں گرا دے، اونوں ندی نالیاں چ بہا دے تے تو کی کریں گا شرک پوریا؟ تو موٹر وے بلاک کریں گا، لاہور روڈ نو بلاک کریں گا، مر جانا ہے یا مار دینا ہے؟ کون ہے نبی پاک دے روضے دی توہین کرن والا؟ ہن مینوں دسنا شیخ اللہ اکبر شیخ پوریا شرک پوریا جدوں تو آپ بنایا تے آپ گرایا ہے، مینوں دس میں کنوں گستاخ آکھنا ہے؟ مینوں دس میں کدے تے ایف آئی آر دینی ہے؟ مینوں دس میں کنوں پکڑنا ہے؟ اللہ دیا بندیا کی پیا کرنا ہے؟ ان تخبتا مالکم، میرے نبی دا ادب نہ کیتا نا، میرے نبی دا حیا نہ کیتا، اللہ تیریاں نیکیاں ردی والی ٹوکری چ سٹ دے گا، تیریاں نمازاں زکاتاں تے حجاں زکاتاں تے محفلاں میلاد سارے بیکار چلے جان گے اگر تیرے دل چ میرے نبی دا ادب ہی نہیں، میرے نبی دا حیا ہی نہیں۔ ادب انج کرنا ہی جویں سونے علی ادب کیتا ہے، ادب انج کرنا ہی جویں میرے نبی دے صحابہ ادب کیتا ہے۔ اللہ اکبر، گل سمجھنا، نبی آکھیا پاک علی تائیں اعتراض جو ہے تا نام مٹا، نبی آکھیا پاک علی تائیں اعتراض جو ہے تا نام مٹا، علی آکھیا آپ مٹا چھوڑو میتھوں نام مٹایا نہیں جاندا، اس دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا، علی سونے پہ کردا اوے نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے، وہابی نوکر ہے دردا جگ سارا جاندا اے، وہابی نوکر ہے دردا کیوں دور دور رہنا اے، نہیں کول میرے بینا اے، اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا اے، آ روڑا مکا دیواں آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں، جتی سونے ہے دردی ہے تاج میرے سردا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، شان صحابہ۔ ماشاءاللہ آپ کے سامنے خطاب فرما رہے تھے یہ رستے کے اندر ایک گاڑی کھڑی ہے ویگنار، جس کا نمبر ہے 5933، جس بھی بھائی کی ہے وہ سائیڈ پہ کر لیں، قاری صاحب کی گاڑی اس کے آگے کھڑی ہے، انہوں نے نکالنی ہے۔ آپ کے سامنے خطاب فرما رہے تھے جناب قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی۔ آپ کے خطاب کے دوران سٹیج کی زینت بنے قاری قرآن جناب حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب، قاری قرآن شیر ربانی
خطیب لسانی جناب قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی، ان کے ساتھ ہمارے شہر شرکپور کے اور گرد و نواح کے جو بھی علماء کرام تشریف لائے ہیں، ہم تمام علماء کرام کو دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں، اور آپ سے ایک التماس ہے، سب احباب خصوصی طور پر دعا کریں۔ ہمارے شرکپور کے معروف خطیب حضرت مولانا عبید الرحمن عبید صاحب حفظہ اللہ تعالی، چند روز پہلے ان کا روڈ ایکسیڈنٹ ہوا ہے، اللہ رب العزت نے ہر قسم کے جانی نقصان سے انہیں محفوظ رکھا ہے۔ دعا کریں اللہ رب العزت کی ذات انہیں صحت و عافیت کے ساتھ زندگی نوازے۔